الحمد لله الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه ورفع درجة العالمين بمعاني كتابه وخص المستنبتين منهم بمزيد الإصابة والصواب والصلاة على النبي وأصحابه والسلام على أبي حنيفة وأحبابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله بعد از حمد و ثنا درود بحضور سرور انبیاء احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا کریم آقا دے حضور ہدیہ عقیدت و محبت پیش کرن تو بعد گرامی قدر احباب حضرت ابو الحسن علی بن عثمان الحجویری المعروف داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ آپ دے عرس پاک دی مناسبت نال چند کلمات آپ دی خدمت
اور آپ دے حضور نذرانہ عقیدت پیش کرنے واسطے بیان کر کے تو میں انشاءاللہ اس تو اگے حسب سابق اپنی گفتگو نو شروع کرانگا اور چند کلمات خیر حضرت امام محمد الباقر جو کہ اولیاء اللہ دے اندر اور ائمہ تصوف ائمہ اہل بیت دے اندر بہت بلند مرتبات فائز نے چند کلمات خیر انہاں دی بارگاہ وچ پیش کرانگا امام محمد الباقر دی شخصیت مختلف جہتاں تو بڑی افضل اور اعلیٰ ہے امام محمد الباقر آپ دی والدہ دا نام فاطمہ ہے اور آپ امام حسن دی بیٹی نے آپ نے سمجھ آ رہی امام حسن دی صاحبزادی نے حضرت امام زین العابدین سجاد آپ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے سو ایک چیز یاد فرما لو کہ حضرت حسن مصنع دی شادی امام حسین دی صاحبزادی نہ ہوئی ہے اور حضرت حسین دے بیٹے زین العابدین دی شادی حضرت حسن دی صاحبزادی نال ہوئی یعنی حسن اور حسین دی اولاد چسی اپنی پنجابی زبان چاہنے آمنا سامنا تو اے سادات دا رشتہ ایک اس طرح دا سی یعنی حسن پاک دی بیٹی حسین پاک دے بیٹے دے گھر اور حسین پاک دی بیٹی مولا حسن پاک دے بیٹے حسن مصنع دے گھر تو حضرت حسن مصنع دی بہن حضرت فاطمہ انہاں دا نام سی انہاں دا نکاح ہویا ہے حضرت زین العابدین نال اور جڑا انہاں نو اللہ پاک نے بیٹا عطا فرمایا ہے اس بیٹے دا نام محمد الباقر ہے محمد الباقر محمد آپ دا اسم گرامی ہے نام ہے محمد اور الباقر آپ دا لقب ہے باقر دا مطلب ہوندہ ہے اب دا اصل پورا جو ہے لقب وہ ہے باقر العلوم باقر عربی زبان دا لفظ ہے اور اس دا معنی ہوندہ ہے کسی چیز نو کھولنا اور وہ دی تیج موجود حقیقت تک پہنچ جانا کسی چیز نو کھولنا پھاڑنا اور وہ دی تے اندر موجود چیز تک رسائی حاصل کرنا آپ دا اس لقب ہے باقر العلوم کیونکہ آپ نے علوم نو جنہ دے لوگ صرف ظاہر تک پہنچے سن امام محمد الباقر انہاں نو کھول کے انہاں دے اندر پوشیدہ راز جڑے سن انہاں تک بھی پہنچ گئے سن اس واسطے آپ نو باقر العلوم کیا جاندہ ہے اگر تسی اس دا اندازہ لگانا چاہو تو ایک جملے تو احباب جتنے بھی صاحب علم و دانش ہو اس ایک جملے تو اندازہ لا سکتے ہو کہ اس دور آپ نو باقر العلوم کیوں آکھیا گیا ہے ایک صرف جملہ حضرت امام محمد الباقر مسجد نبوی شریف درس دیندے سن پڑھان دے سن استاد سن تو ولید بن عبد الملک مسجد نبوی شریف آیا اس نے مسجد دی توسیع کروائی سی وہ ویکھن آیا شام تو کہ مسجد کیسی بنی ہے کیویں بنی وہ ویندیا اس حصے چلا گیا جتھے امام محمد باقر درس دے رہے سن وہ بھی چپ کر کے بیٹھ گیا جدو سندا رہا درس سندا رہا تے پلے کوئی نہ پیا
بھئی یہ کی فرمان دے. جدو درس ختم ہویا تو انہیں پوچھا کہ تسی کی پڑھا رہے ہو, اے بچیاں کی پڑھا رہے ہو؟ تو آپ اس وقت آسمان دے نظام شمسی تے باس فرما رہے سن. نظام شمسی دے آپ بحث فرما رہے سن. یعنی اگر جدید زبان چاکھو تو آپ فرما دیں کہ میں انہاں لڑکیاں نو فزکس پڑھا رہا سا. جیڑا بندہ آج تو 14 صدیاں پہلے اپنے شاگرداں نو مسجد نبوی چ فزکس پڑھا سکتا ہے تو اسی اندازہ لگاؤ عالم کتنا بڑا ہوئے گا. اب نو سمجھ آئی حضرات؟ اس واسطے آپ نو آکھیا جاندا ہے باقر العلوم، یعنی علوم دی تہ تک جان والی شخصیت. بہت بڑے عالم، بہت بڑے فاضل، اپنے زمانے دے سب تو بڑے عالم حضرت امام محمد الباقر، باپ ولو حسینی سید نے اور ماں ولو حسنی سید نے. اے سلسلہ چلیا جویں ایدے اے حسنی تے حسینی سید نے نا، ایویں سید علی حجویری لاہوری آپ باپ چو حسنی سید نے تے ماں لو حسینی سید نے. بھائی آپ کو سمجھ آئی حضرات؟ امام محمد الباقر باپ لو حسینی تے ماں لو حسنی، داتا صاحب باپ لو حسنی تے ماں لو حسینی سید نے. دونوں نجیب و طرفین سید زادے. اور حضرت داتا صاحب آپ دا لقب باقر العلوم، علم دی تہ تک پہنچنا. جیڑے علم دے اندر موجود اتے پردے آئے ہیں نا، بندے اتے اتے راندے آپ تھلے تک جاندے ہیں. ایویں اے جڑے لاہور والے سید نے نا، یہ بھی نکی ہستی لے. ساڈا پرابلم ہے وے بھئی ساڈی ایک نیچر ہے بندیاں دی، وہ آندے ہوندے نے گھر دا پیر اوڑا لگدا ہے. سن ویزا لے کے جانا پوندا نا بھی یہ کلی دا بیٹا ہے تو اتنا بڑا عالم ہے، تو اساں ویزے لے کے جانا سی بھی جاؤ جی داتا صاحب رحمت اللہ علیہ دی قبر انور دی زیارت کر رہی. اور ویزا تے لگدا کوئی نہیں، 200 روپیہ ٹیوٹے والے نے تے لاہور ٹر جائیے، تو تھوڑا سوکھا جہا ہو گیا. داتا صاحب او نے باقر العلوم علم نو کھولیا ہے. داتا صاحب نے کاشف العلوم انہاں بھی علم نو کھولیا ہے. انہاں دی تصنیف دا نام ہے کشف المحجوب. یعنی جڑے علم دے اتے پردے آئے نا، انہاں پردیاں نو کسے اگر ہٹایا ہے تو دا نام علی حجویری ہے. حضرات اتھے بھی ایک رمض سمجھ لو، اے جڑا علم ہے نا، اللہ اکبر، اے جڑا علم ہے، اے ایک علم ہوئے پیر مہر علی شاہ فرماندے نے بھئی جڑا اللہ صرف دیندہ ہی رسول اللہ دی آل نو ہے، باقیاں دا حصہ نہیں، وہ صرف رسول اللہ دی آل نو عطا ہوندہ ہے. بس اے اس واسطے نہیں آندہ بھئی میں سید ہاں، اے اس واسطے آنا کہ اے کسے پیسے نارتے خریدیا نہیں ہوندہ. اے اللہ جس نو چاندہ ہے جس خاندان اچھ پیدا فرما دیندہ. آپ نو سمجھ آگئے؟ حضرت امام محمد الباقر آپ دی ایک نسبت حسنی حسینی ہونا ہے. آپ دا ایک کمال حضرت صدیق اکبر دا داماد ہونا ہے. صدیق اکبر دے خاندان دی ایک ہستی حضرت فاطمہ ام فروہ، انہاں نال امام محمد باقر دا نکاح ہویا ہے. آپ نو سمجھ آ رہی ہے حضرات؟ امام محمد الباقر کربلا دے اندر موجود سن. سمجھ آ رہی ہے؟ کربلا دے اندر آپ موجود سن اور اس وقت آپ دی ولادت باسعادت ہو چکی سی، لیکن اس وقت اجے آپ دا ظاہری عمر مبارک بہت چھوٹی سی. آپ نو سمجھ آگئے؟ مدینہ شریف آپ دی جائے پیدائش بھی ہے
تے جائے مدفن بھی ہے، یعنی آپ پیدا بھی مدینے ہی ہوئے نے اور آپ دی وفات بھی شہادت بھی مدینہ شریف دے اندر ہی واقع ہوئی ہے۔ حضرت امام محمد الباقر، امام محمد الباقر اپنے وقت دے سادات دے سردار گزرے، مرجع خلائق سنا، اور آل محمد دے علوم دی اشاعت دے اندر آپ دا بہت بڑا کردار ہے۔ حضور دی احادیث، قرآن مجید دی تفسیر اور تمام علوم اسلامیہ عصری ظہری باطنی مسجد نبوی شریف دے اندر بیٹھ کے لوگاں تک پہنچان والی شخصیت حضرت امام محمد الباقر دیے۔ آپ دی علم دا اندازہ آپ اس جگہ تمہیں لگا سکتے ہو کہ حضرت امام جعفر الصادق جیسیاں شخصیتاں آپ دے شاگرداں میں شمار ہوندیاں۔ جس شخصیت دے شاگرد امام جعفر صادق جیسے لوگ ہوں، آپ اندازہ لگا سکتے ہو عالم کتنا بڑا ہوئے گا۔ اللہ آپ نو جزائے خیر عطا فرمائے، اللہ آپ نو سمجھ عطا فرمائے، صاحب علم و شعور آدمی ہو۔ سادات دے علوم نو اگر کوئی سمجھنا چاہے تو سید مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ مجدد گولڑا آپ ریل پہ باندھے سن، تو کسی آخیا جی کچھ بندیاں تو اڈے تے سوال کیتے نے، انہاں دا جواب دیو۔ انہاں باندھیاں باندھیاں جواب بھی لکھ چھڑیا، تے 10 سوال اپنے اللہ دوجے پاسے لکھ کے تے فرمایا انہاں دا جواب قیامت تک کوئی دے ہی نہیں سکتا، جے دتا تے کسے سید دینا ہے، دوجیاں تو نہیں دی پھرا۔ حضرت ایک ہی وجہ ہے کہ صرف سید دے گا، آپ فرماندے نے کچھ علم ہے ہی ہونے جڑے اللہ صرف سادات رو دیندا ہے، دا تعلق ہی اس علم نال ہے بس۔ ایسے جواہر اور ہیرے اس خاندان دے اندر گزرے۔ حضرت داتا گنج بخش علی حجویری آپ حسنی سید نے، تو میں اکثر اپنی تقاریر چرچ کردہ رہنا کہ اسی صرف مولا حسین دی اولاد دے نوکر نہیں، اسی مولا حسن سرکار دی اولاد دے بھی خادم۔ داتا گنج بخش علی حجویری آپ امام حسن دے بیٹے نے، تو عزیز من انہاں گلاں نو ذہن وچ رکھیا کرو۔ جڑے بندے داتا صاحب تو الرجی کر دیں ان دی وجہ صرف ایک کے کشف المعجوب، بس اے داتا صاحب نے کتاب نہ لکھی ہوندی تے بندیاں داتا صاحب دی قبر تے بھی انجی جانا جی میں پاک دامنا تے جاندے، ویندے نو سڑکاں بریاں پیاں ہوندیاں روز، سمجھ آئیے گا؟ وہ صرف اس تو جاندے بھائی جی وہ پاک دامنا نے، پاک دامنا نے۔ میں کہا پاک دامنا تے جاندے ہو، پاک دامن تے کیوں نہ جاندے جی؟ کوئی سمجھ آئیے کوئی نہ؟ پاک دامنا تے جاندے ہو، پاک دامن تے کیوں نہ جاندے جی؟ انہاں دی کتاب کشف المعجوب ہے، تے میں کہو کشف المعجوب ہے تے اس حجاب بھی کھولے نے، ڈرتے کیوں ہو؟ وہ بے حجابیاں ہو، حجاب کھولے ہی نے تے چنگا نہیں اہے جی وہ مڑ کھول دین تے وہ جی صدیقی اکبر دی شان بھی بیان کر دیتے، تے میں کیا وہ سید کہنا ہے جنہا صدیقی اکبر دا نوکر نہیں؟ وہ سمجھ آئی دے کوئی نہ؟ توجہ ہے حضرات کے؟ میری دادا صاحب نے صرف صحابہ دا ذکر نہیں کیتا، انہاں آل دا بھی کیتا ہے۔ واقعہ کربلا بھی لکھیا ہے اپنی کتاب کشف المعجوب وچ، امام ائمہ اہل بیت دا سارا تعارف کروایا، لیکن نہیں، بندے صرف وہ سید دی گل کر دیں جڑا چپ روے، جڑا عقیدہ بیان کرے ہوندے تو نسن گے، بھجن گے،
میں کہ جی اس گل تو بھی ایڈا خوف زدہ نہ ہویا کرو، وہ بندے گلاں کر دیں۔ حضور داتا صاحب رحمت اللہ علیہ کشف المعجوب وچ لکھ دینے، داتا صاحب رحمت اللہ علیہ کشف المعجوب وچ لکھ دینے کہ 40 سال حضور چپ رہے نے، نبی آئے چپ رہے نے، سارے مکے والے آندے آئے، صادق بھی نے تے امین بھی نے، سونے بھی نے۔ کعبے وچ پتھر رکھنا ہوئے تو جیڑا فیصلہ سونا نبی کرے وہ منظور ہے، کیونکہ یہ جوپ ہے۔ یہ تو شاید اس واقعے دا علم نہیں کہ جدو کعبہ شریف بنان لگے نا تو حجر اسود رکھن دی واری جھگڑا ہو گیا، حجر اسود کون رکھنا ہے وچ؟ سار بندہ آکھے جی سعادت ساڈے ہی سے ہونی چاہیے، تو پھر فیصلہ ایتھے ہویا کہ جیڑا ابو القاسم محمد فیصلہ کر دین وہ سارے منظور ہے۔ کعبے دا پتھر رکھنا ہوئے تے فیصلہ منظور ہے، تے جب کعبے چ کچھ پتھر کڈنے ہون پھر فیصلہ نہیں منظور۔ تو سمجھ آئی کوئی نہ کرے؟ اچھا فیصلہ حضور کرن، صادق بھی حضور نے، امین بھی حضور نے، مدینے والے دا بینک بھی حضور نے، مکے والے دا لاکر بینک ہر شے حضور دی شخصیت، حضور دا گھر مکے والے دا لاکر سی۔ جس کسی نے کوئی شاید رکھنی ہو گیا اے جی حضور کو رکھ دیو، اے جی محمد کو رکھ دیو، محمد صادق نے، محمد امین نے، محمد جھوٹ نہیں بول دے، محمد افضل نے، کسے بھوکے پیشہ نہیں ہٹیں دے، کسے نال اچھی بول دے نہیں، بداراں کسے نال غلط گفتگو نہیں کر دے، کسے دا دل نہیں توڑ۔ اے وہ صفتاں نے جڑیاں مکے والے حضور دیاں کرتے آئے۔ کدوں تک؟ جدو پہلی باری انہوں نے فرمایا نا لا الہ، اس لئے یا اماں خدیجہ نال سن، یا مولا علی نال سن، یا صدیق اکبر نال سن، دوجے سارے انگلاں کھڑیاں کرن لگ پے۔ اللہ فرمایا سونیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، محبوب سونیا یا ایھا المزمل قم، اے میرے محبوب یا ایھا المدثر قم فانذر، محبوب تسی دسو، تہاڈا کام دسنا ہے، جیڑا مندا ہے منے، جیڑا نہیں مندا وہ جہنم دا بالن بندا جائے۔ سونیا اور حق بیان کر۔ حضرت داتا صاحب فرماندے نے حق بیان کریے تے گلاں سننیاں پوندیاں نے۔ اس گل تو بھی پریشان ہو جاندے ہو تسی؟ توجہ ہے کہ نا؟ تے حضور تو کیڑا بندہ مکمل ہے کائنات وچ؟ کوئی بندہ حضور تو مکمل ہے؟ حضور تو افضل ہے؟ حضور تو زیادہ کائنات وچ مکمل خالق نے بنایا کوئی نہیں تے ہو کیویں سکدا ہے؟ وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، لیکن حضور نو کدی آندے جادوگر نے، الیاذ باللہ نقل کفر نباشد، کدی آندے کاہن نے، کدی کوئی لفظ کدی کوئی لفظ کدی کوئی لفظ حضور واسطے بول دے ہے، بول دے رہے پہلا نائے بول دے مڑ بولن لگ پہ، یہ فرق کی پہ ہے؟ اچھا پھر انہاں کیا کیا؟ انہاں کیا بھئی جو لینا جے لے لو، اینا بتن کو جنا کیا کرو۔ عیسائیاں فرمایا جو مرضی دے لو، اساں یہ گل کر دیا رانی، وطن چھڑنا پہ چھڑ دیتا ہے، جو مرضی ہو جائے۔ حضور نے راستہ نہیں بدلیا۔ عزیز من گلاں تو پریشان نہیں ہوئی دا، تے کملے ہوئے جنے بچے اس گل تو پریشان ہو جاندے۔ حضور داتا گنج بخش علی میری کشف المعجوب وچ لکھ دے امام حسن اپنے گھر دے باہر بیٹھے، ایک پینڈو آیا تو گالاں کڈن لگ گیا۔ سرکار نوکر نو فرمایا روٹی لیا دے، وہ مڑ کڈیاں۔ سائیں فرما دے نے اینو اندروں پیسے لیا دے، وہ بندہ گیا اس پورا جوڑا بھر لیاندا پیسے دا۔ آپ فرما دے نے ان دے، جدو وہ دیتا تے وہ بندہ رون لگ پیا۔ آپ فرماندے روندا کیوں ہے؟ اس سکھیا میں روندا اس تو میں چیک پیا کردا با تسی آل رسول ہے ہو کہ نہیں؟ آج پتہ لگا ہے پتھر کھان والے دی اولاد دا مقام کی ہوندا ہے۔ بھائی سمجھ آئیے آپ حضرات؟ بیٹا جی اینا چیزاں تو پریشان نہ ہو، بہت دین دی گل کرنی ہے تے گلاں سنن واسطے تیار رہو۔
دین دی گل کرنی ہے تو گلاں سننا سے تیار رہو. تو میں حیران ہونا مولوی صاحبان تو پیران اسلام تو حلوہ کھا لیں دے حضور دے نام تے ختم کھا لین گے حلوہ کھا لین گے گال نہیں کھاندے. میں کیا ظالمہ حضور دے نام تے حلوہ کھانا ہے گال کیوں نہیں کھاندا؟ کملا ہے جڑا حضور دے نام تے گال سن کے پریشان ہوندا ہے انہوں پتہ نہیں. داتا صاحب رحمت اللہ علیہ لکھ دین کشف المعجوب وچ میں تازہ پڑھیے تاں گلاں میرے ذہن وچ نے تازہ کشف المعجوب مڑ پڑھیے کہ میں حضرت عیسیٰ علیہ السلام نے بزرگ فرماندے نے خواب وچ ویکھیا تے انہاں دے وجود وچ نور پیا نکلے. حضرت عیسیٰ علیہ السلام دے وجود وچ نور پیا نکلے. میں پوچھیا حضرت اے نور کیویں نکل رہا ہے سرکار تواڈے وجود وچ؟ تے آپ فرماندے نے جنیاں بندے میرے خلاف گلاں کردے آئے نا انہاں گلاں دے بدلے وچ رب مینوں نور دیندا رہیا ہے او باہر پیا نکلدا ہے. وہ تو انجو پتا کوئی نہیں گلاں کرن والےاں دی وجہ تو بندے نوں مقام کڈا ڈھیندا ہے. پتہ ہے کوئی نہ تے پریشان ہو جاندے. ہے نہیں سمجھ آئی کوئی نہ؟ اس تو پریشان نہ ہویا کرو. اے سنن دا جتنا سواد ہے توانے دا پتہ کوئی نہیں کیونکہ تواڈی لین ہو رہے تسی اجے درویشی وچ آئے نہیں. پتر جدوں بندہ درویش بندا ہے اونوں سواد ہی ادوں آوندا ہے جدوں یار دے نام تے اودے نال کوئی گل کردا ہے. اے بلند پروازی دی دلیل ہوندی ہے. مینوں سیانے بندے بیٹھے ہوئے کولی جی گل دسو جیڑا بندہ BMW گڈی وچ بیٹھا ہوئے وہ رکشے والے دا حسد کردا ہے بندا ہے کوئی یہ حسد بندا ہے ماشاءاللہ. تے جے رکشے والا گڈی والے دا کر لے تو بندا تے ہے نا تو رکشے والے نال کیوں لڑدے ہو؟ وہ دے نال کیوں لڑدے ہو؟ تو کیوں کرنا ہے؟ بھائی بندا ہے ان دا بندا ہے ان کرن دیو. سمجھ آئی کوئی نہیں؟ تے گڈی والے نوں ان کچھ نہیں آکھنا چاہیے ان چاہیے شکر کرے اللہ دا مالک ہے بھی تیری وانڈی ہے ان رکشہ دیتے مین گڈی دیتی ہے جو مین لا کے ادے تے ان نہیں دے چ بائیں تے تاں بھی تیری مرضی ہے. یہ بھی اودی مرضی ہے نا کسی دی ذاتی کوئی کمال ہے. ذاتی کمال کوئی نہیں ہوندا ہے کسی بندے دا. یہ اللہ سونے دی اپنی وانڈ تے اپنی مرضی ہوندی. اے تے پریشان ہونا چھڑ دیو. جے درویشی چڑھانا ہے تو یا پترے درویشی والی لین چھڑ دیو. جی ہاں اے عمران خان دے منن والےاں دی لین ہے بجڑا گال کڈے انہاں کو دا دبیاں. اے نواز شریف کیاں دی لین ہے بجڑا نواز شریف نو گال کڈے ان دا دبو. درویش یہ وے جے کوئی گال کڈے سائیں فرما دے نہیں جے کر یار دے نام دا ملے میرا جوڑی پا لئیے تھلے سٹیے نا. جے کر یار دے نام دی ملے سونی جھوٹا لے لئیے پیشا ہٹیے نا. تو بڑا بندہ ہے بھائی تو بڑا بندہ ہے. یعنی اگر تینوں حضور دے نا تے حلوہ لبے تے تو بڑا راضی ہونا ہے کہ نہیں جی حضور دی جی عطا ہے جی حضور دے صدقے کھانے آپ ہیں. حضور دے صدقے میں کہا حضور دے صدقے حلوہ کھانا ہے ظالمہ جے ایک ڈنڈا حضور دے نا تے لگ جاندے تو بھی کھا جا تا اصلی بن نہیں. خوف زدہ لوگ جی ویکھو نا جی مڑ عزت اچ فرق آندا ہے. ممبر رسول تے بے کے پیانا وہ بندہ درویش نہیں جیڑا سمجھدا ہے کہ بندے عزت دین دے. کوئی سمجھ آئیے کوئی نہ گل دی. او درویش کیویں دا ہے جیڑا آندا ہے بندے عزت دین دے. اے دا مطلب ہے وہ قرآن دی اس آیت تے یقین نہیں رکھدا. وَتُعِزُّ مَن تَشَاءُ تو اللہ قرآن وچ کیا کہ عزت میں دینا. تو بندے رب دین تے ہوے او کوئی بندہ سی تو کسی پیر دا بشیر اکبر مرید سی
وہ گیا اس آخیا جی کرما والے میں تو کام شام کوئی نہیں ہوتا تے کوئی دعا دیو محنت جی وہ پکیا پکایا ڈیندا نا وہ اگلے حضرت موسیٰ علیہ السلام دی قوم نو محنت جی میں پکیا پکایا لے دیو میتھوں کوئی کام نہیں ہوندا انہوں نے کیا صحیح ہے جا دسی کسے نا تے تیری سرانے چو 2 روپیے روز نکل دے رہا وہ مڑ قوم بڑی بادشاہ جی یہ سارا دن بھی سونا تے راتی بھی سویرے 2 روپیے کرنے جا کے اس ویلے 2 روپیے بھی بڑے اپنا مزے نال راشن لیا کھانا پینا بیوی انہوں پوچھا تو کام بھی کوئی نہیں کرتا یہ مال کی تو لینا ہے وہ بڑا اچھے روز دبائی رکھی ہے گل پیران جو آکھیا بس نہیں دسنی تے میں وہ نہیں دسنی پر وہ مڑ جدو پوچھن تے آ جان پوچھو بھی لے دیا مانو نہ بھی بڑی ہوندی بگل کے میں پوچھنی وہ جدو اس پوچھیا آخر کار ان دسنا پیا میں پیران دعا دیتی سویر ہوئی اس بتیرے ہاتھ مارے سرانے اٹھ پر وہ پیسے کوئی نہ وہ ٹر پیا واپس ہو سکیا میں ان پیران کو جاؤں گا پیران کو گیا گل دسی تو نہ کیا میں جو تینوں ظالم آکھیا سی دسی نا ہن کونوں اساں دوبارہ کھولنے اس آکھیا کرما والیا نہ کھولی میں بھی صرف ویکھن واسطے ہی دسیا ہے بہو ڈکن تے پیر دین تے بدوں آئی تو ٹل کیندا باڑا ہے با میری گھر والی پیسے ڈکن تے پیر میرا دیوین تے میں بھی ویکھو آ دو آئی جو تکڑا پیر کیڑا ہے تے یہ پتہ لگ گیا ہے تواڈے نال اون دا ٹل باڑا ہے کوئی سمجھ آئی کوئی نہیں اس لیے سرکار آس پہ ہونا کیا جا آئے جمدو دلی دستا رہو ہونا دے ران دے وہ مڑ اے سائیاں دی ونڈ ہوندی بھائی میرے ایو ایتے وانڈے با اللہ چاہے کسے نو عزت دینا تے بندے چاہن لینی انج ہو سکتا ہے ایسا ممکن نہیں خالق دی عطا جنہ چر بندے دے نال ہوئے بندیاں نو اس گل تو پریشان نہ ہویا کرو چپ کر کے سکون نہ رویا کرو اللہ تعالیٰ اپنے محبوبان دی حفاظت آپ کرتا ہے اللہ اپنے بندیاں دی حفاظت آپ کرتا ہے سپاہی مخلص ہوئے تے محکمے نہیں پتہ ہوندہ ہے بندہ ساڈا ہے تے انہاں کام مسا آپ چلینا ہے بندہ محکمے دا ہوئے صحیح محکمے والے کارڈ نہ چھڑیا ہوئے محکمے والے کارڈ چھڑیا ہوئے تو مڑتے فراڈیا ہویا تے جے بندہ محکمے رجسٹرڈ ہوئے تے اون دے سارے احوال واقعات دا انہاں نوں پتہ ہوندا ہے او جڑی ڈیوٹی تے بھی ہوئے انہاں نوں پتہ ہوندا ہے باساں گلیا ہے ہن جتھے بھی کھلوتا ہے ساڈی مرضی نال کھلوتا ہے اسی ذمہ دار ہاں حضرت داتا گنج بخش علی اجمیری 4 لاکھ بندیاں نے کلمہ پڑھایا ہے تے حجابات کھولے نے میں اس طرح نہ بچو داتا صاحب دی کتاب کشف المحجوب پڑھیا کرو وہ دا مطالعہ کرو تو ان پتہ تا لگے نا بھی جڑے اگلے سید ہے انہاں دا عقیدہ کیویں دا ہا وہ کس عقیدے دے مالک ہے وہ کی گلاں دس دے ہے در صاحب رحمۃ اللہ علیہ سرکار ہن گل اصل تو دسن لگا ذرا سنیا جدوں سرکار لاہور آئے نا تے بیبیاں چایا سر تے دودھ وہ لگیاں جان یہ ہندو جوگین دین آپ نے فرمایا بیبیوں کدے لے چلی ہو گجریاں ہو گجریاں آخیا جی ایتھے بندہ ہے انہوں اسی ہے نظرانہ چڑھان چلیاں تے اگے بھی دین دے آتے ہون بھی دین چلے ہیں سرکار فرمایا کوئی نہیں لوڑ اوتھے ہی بچیاں تقسیم کریا کرو انہوں نے کہا جی ساڑیاں مجھاں دے تھنائی چوں خون ہوندا ہے انہاں بد دعا دینی ہے وہ بد دعائی دین کے تے مجھاں دے تھن خراب ہو جان گے سرکار فرمایا لے جا نہیں خراب ہوندے اسی جو آندے پیا لو جی او مائیاں بندے جڑے دو دے دین دے آئے چڑھاوے چڑھ دے وہ روک گئے انہاں پوچھا بھی یار چڑھاوے کوئی نہیں ہونا ہوندے تھے وہ نظرانے کوئی نہیں ہوندے انہاں کہا جی وہ جڑے پیر اتھے نویں آئے نا وہ آندے نے نہیں دینا چاہیے تو انہاں دے آکھن تے بندے روک گئے نے بندے روک گئے نے بھیڑ گھٹ گئی ہے
انہیں کہا تو پھر بڑی زیادتی ہے، اس پیر نویں دا کوئی علاج کرنا چاہیے، جائیں بھیڑ گٹائیے، نظرانے رکے نے۔ ہن سمجھ آئی جی اصل تکلیف کی ہوندی؟ بھیڑ نہیں رہی۔ وہ دراصل مسئلہ تو یہ ہویا کہ جدو بھیڑ نہ رہے تے نظرانے گھٹ جان، مڑ درداں تے ہوندیاں ہوئیاں۔ تسی بھی سننی بھی عجیب بادشاہ ہو، تسی آندے ہو نظرانے بھی نہ ڈھین، بھیڑ بھی نہ ہوئے تے ہائے ہائے بھی نہ کرن، وہ ایک اجازت تے انہاں بھی دے ہونا۔ یہ کوئی سمجھ آئی کوئی نہ گل؟ ہن اس گل دی بھی پرابلم تسی آندے ہو، بیماریے بھی تے نالے آکھے بسی نہ کریں، انج نہ کرو، مہربانی کرو کوئی سننی اور رعایت دیو۔ اصل دے اندر ہن بھیڑ نہیں رہی، بازار ہجوم نہیں رہا، تو چونکہ ہجوم نہیں رہا تو جس وجہ تو نہیں رہا انہوں نے وجہ چنگی نہیں لگتی، یہ نیچر ہے بندے دی۔ انہوں نے یہ نہیں دیکھنا بس ساڈے وچ کوئی فالٹ نہ ہوئے جس تو بھیڑ نہیں رہی، چاہیے تے آنا اپنا فالٹ دور کیتا جاندہ۔ وہ آندے نہیں جس وجہ تو نہیں آئی وہ وجہ نہیں صحیح۔ ہو سکیا بھئی وہی جو کسی ہو سکیا بھئی یہ جڑے نویں لاہور پیر آئے نے انہاں دا ہنے علاج کر لینے، او جادوگر سی، ہوائے چھڈن لگ پیا۔ جدو ہوائے چھڈیا نا بندے آ کے داتا صاحب نے بس سرکار ہو ہوائے تو آپ فرماتے نہیں تھے چپ کر کے بیٹھ جاؤ، ایتھے بیٹھ جاؤ۔ وہ بندے بہ گئے، سرکار نے چار چفیرے لین چ ماری تے اپنی جتی نو حکم دیتا پیا جڑا ہوائے چھڑدا پے ان ذرا تھلے لیا۔ مڑ علی دے پتر دا لتر آ جس لیے پھریا، دماغ صحیح ہوندے گئے، چار ایک دو تے چار ایک دو جس لیے لگیاں سیدھا داتا صاحب دے قدمہ جو سے کہ سرکار بھولے رہے ہیں، مہربانی کرے ذرا ساڈے تے بھی کرم ہو جائے۔ کوئی سمجھ آئی کوئی نہ گل بھائی میرے داتا صاحب پر سید ہے، انہوں نے یہ نہیں آکھیا بتو کی میں اڑیا یا کہ انہوں نے کہا آ گیا بس جا تین معافی ہو گئی، کلمہ پڑھ میرے نبی دا سیدھے دین داخل ہو گئی۔ کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ عزیزان من و دوستان من، انہاں چیزاں تو پریشان نہ ہویا کرو، میرے نبی سرکار دا دین ہے۔ اقبال آندن مجھے فکر جہاں کیوں ہو، جہاں میرا ہے یا تیرا۔ سانو فکر کرن دی دین دی ضرورت نہیں، اسی دین دے ٹھیکے دار بالکل کوئی ٹھیکے دار نہیں، اسی دین دے ٹھیکے دار نہیں، نہ تسی تے نہ میں، اسی دین دے ٹھیکے دار، دین دا ٹھیکے دار ہے ہی کوئی نہ، اسی چوکی دار ہاں، اسی دین دے چوکی دار ہاں تے چوکی دار دا کام ہوکا دینا ہے، دے چھٹے اگو سائیں جانن تے سائیاں دا کام جانے، ساڑھا کام ہے اوڑی جا ہوکا دے چھڑنا، بھائی میاں جاگ دے رہا جو بس ساڑھی ڈیوٹی ہی فقط انہی ہے، ہوکا اسی دین دے رانے آتے چورانو چوکی دار چنگے نہیں لگ دے۔ جی کو سمجھ آئیے کہ کوئی نہ، چور نو چوکی دار چنگا نہیں لگدا، ہوں کو بوندہ میں مارنا ڈاکا میں سان لینی ہے، بندہ نہیں صحیح، کیوں اگر یہ بندیاں نہ جاگ دے رہو، بندہ نہیں صحیح۔ اور تو سونے ہو اس گل تو پریشان نہ ہو، پریشان نہیں ہونا، جے سائیاں چوکی داری دیتی ہوئے تے ڈنڈا بھی دیتا ہوں ہے، تے کچھ اختیار بھی دیتا ہوں ہے، بے ڈنڈا ہے تیرے کول تے اے کھڑکاندہ رہی تے حکا دیندہ رہی، اے کوئی نہ کہ میں پتا کوئی نہ بگڑی یہ چور آیا ہے، میں ستا رہ گیا میں نو سمجھ نہیں لگی، جگانا تیرا کام ہے، جڑے جاگ پہ انہاں دی راکھی ہو جائے گی، جڑے سونگے ہو لگے جان۔ یہ سمجھ آگئی؟ گرامی قدر آباد تے ہر چوکی دار دا کام میں چوکی دارہ صحیح کرے۔ میں بڑا حیران ہونا، نکاح پڑھ لیندن، ختم پڑھ لیندن، تقریرہ کر لیندن، ناتا پڑھ لیندن، چوکی داری نہیں کر دے، چوکی داری کر دیں ڈر دیں، چوکی داری صحیح کر رہا ہے، حضور دے ناتے کھانا ہے تے حضور دے دین دی چوکی داری کر، بس صحیح نہیں کر دیں تاکہ بندیاں نو سیان رہے اور بندیاں نو سمجھ رہے
اہل سنت و جماعت دے عقیدے وچ عورتاں دا گھراں تو باہر جانا اے اہل سنت دے عقیدے قرآن و سنت دے مطابق درست متے کوئی تواڈے وچ وی ہون جڑے آکھن جی وہ ساڈیاں وی جی منت من بیٹھیاں ہیں تے ہن ٹر گئیاں نے وہ جنہ ٹرنا ہے وہ ٹرن سنیاں دا اس کام نال کوئی تعلق اہل سنت نوں سمجھا رہا ہوں ساڈا اس کام نال کوئی لین دینا ساڈا کوئی تعلق نہیں اپنے گھر رہیا کرو اسی رسول اللہ سرکار دی پاک اولاد تو یہ درس سیکھیا ہے کہ عورت ہوئے جڑی اپنے گھر دی چار دیواری دے اندر اگر کسی جگہ تے جانا پہ جائے تو عورت با پردہ جائے پردے دے ماحول کسی جگہ تے اگر مجبوری شرن جانا پہ جائے تو اے نہیں کہ عورت نو قید کر دیو عورت گھر تو باہر نکل سکتی ہے لیکن با پردہ اور اپنے محرم دے نال جا سکتی ہے اس تو علاوہ جانا ممکن دیکھو نا سادات تو اسی سبق سکھنا ہے حسین پاک سرکار دے جو 6 مہینیاں دے پتر بھی شہادت پائی ہے تو یہ 23 سال دے جناب سجاد دی شہادت کیوں نہیں ہوئی اوے رمض سائیاں نو پتہ سی میرے گھر دیاں خواتین نے سفر کرنا ہے تو سفر دے نال محرم دا ہونا ضروری ہے تا سادات یہ چھڑ کے سید گیا ہے کہ پتر جنہ شہید ہوئے انہوں دی ڈیوٹی او ہائی تیری ڈیوٹی اے ہے وہ اپنی ڈیوٹی نبھا گئے پتر تو اپنی ڈیوٹی نبھا عزیزہ ندی وقار سادات پاک دا قافلہ جدو امام سجاد نے دعا فرمائی سرکار دی دعا میں پچھلے جمعے تے بھی تو پڑھ کے سنائی سی بڑی مقدس دعا ہے حضرت امام سجاد دی میں ہن بھی یہ دسنا کہ اگر کسی نے کوئی مصیبت ہوئے اگر کسی دا کوئی بھائی مظلوم قید وچ ہوئے بے گناہ قید وچ ہوئے تو وہ آپ دی دعا پڑھیا کرو اے دے نال انشاءاللہ تواڈیاں مشکلاں آسان ہو جان گیاں اور تواڈے قیدی رہا ہون حضرت سجاد زین العابدین سرکار منہ طرف مدینہ شریف کر کے فرمانے ان التیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم اقبادنا مجروحت من سیف حجر المصطفیٰ توبا لأہل بلدت فیہا النبی المحتشم آپ مدینہ شریف والدعا کر دینے اور فرمان دینے یا رحمت للعالمین ادرک لزین العابدین اے کائنات دی رحمت اپنے پیارے پتر زین العابدین دی خبر فرماؤ یا رحمت للعالمین ادرک لزین العابدین اللہ اکبر اپنے زین العابدین بیٹے دی مدد فرماؤ ایدے تے رحمت تے کرم دی نظر فرماؤ محبوسن اید الظالمین فی الموکب والمستحمی جڑا ظالمہ دی قید دے اندر ہے بڑی بھیڑ والی جگہ تے خطرناک مقام تے ظالمہ دی قید چنانا اپنے بیٹے زین العابدین تے بیٹیاں تے نظر کرم فرماؤ سرکار نے دعا فرمائی اللہ پاک دے حبیب دے وسیلے نال منظور ہو گئی اس سے بڑے رہائی ہو گئی حضرت نعمان بن بشیر دی قیادت یزید نے قافلہ آل محمد نو شام تو روانہ کر دیتا ہے نعمان بن بشیر پوچھیا سرکار سجاد راستے مدینے نو دو جاندے نے مدینے والا رات دو جاندے نے ایک سیدھا مدینے جاندے ایک براستہ کربلا مدینے جاندے آپ کس راستے تو جانا پسند کر دیو جناب سجاد حضرت زینب پاک کھل گئے بی بی زینب پاک کو پوچھا پھوپھی جی رات دو جاندے نے ایک ڈائریکٹ مدینہ شریف جاندہ ہے ایک براستہ کربلا مدینہ شریف جاندہ تو حضرت جناب زینب پاک فرما دیا نے بیٹا سجاد نعمان بن بشیر نو کبو سانو ڈائریکٹ نہ لے جائے
براستہ کربلا لے جائے ذرا ویر دے پاک مرکز انور تے سلام ہو جائے۔ دوسری وجہ اے بھی بیان کیتی ہے مورخین نے کہ چونکہ شہدائے کربلا دے سر امام پاک نو واپس کیتے گئے سن تو بی بی پاک چاہدی سن کہ انہاں نو کربلا وچ اس جگہ تے دفن کر دیتا جائے جتھے انہاں دے باقی وجود نے۔ تو آپ نے فرمایا کہ سانو اس جگہ تو دوبارہ کربلا دی طرفوں جڑا ہے نا وہ ساڈا سفر دوبارہ کربلا دی طرفوں شروع کیتا جائے۔ اللہ اکبر، کیا منظر ہے جدو یہ آپ نے فرمایا نا تے نال اپنے کچھ زیورات جڑے بچے ہائے وہ اکٹھے کیتے تو اکٹھے کر کے تے فرماندیاں کہ اے جڑا نعمان بن بشیر سالارے قافلہ ہے نا ساڈی طرفوں اے اس نو سلا دے دیو۔ واہ سیداں، بلکہ میں تے یہ بھی تاریخ پڑھیا کہ جدو 10 محرم دی رات آئی ہے نا تو امام پاک کو جو اٹھاں والے نو نال لے گئے سن بار برداری واسطے سامان اٹھان واسطے کرائے تے تو امام پاک نے 9 تے 10 دی رات نو انہاں نو پورا کرایہ دیتا، بلکہ تھوڑا جہا زیادہ دیتا کہ اے اپنا کرایہ لو اور اپنا سامان جڑا تسی پہنچانا سی ساڈی منزل آ گئی ہے۔ انہوں نے کہا جی ساڈے نال تے گل کوفے تک ہوئی سی، آپ نے فرمایا ساڈی منزل ہن یہی ہے تسی اپنا سامان پہنچا دیتا ہے بلکہ اے کچھ زیادہ لے جاؤ اور تسی چلے جاؤ، انہاں دی تے ساڈی گل ہے اسی اپنی مقام تے پہنچ چکے ہیں۔ آل محمد دا اے طریقہ ہے، آل محمد دا اے سلیقہ ہے۔ اور بھائی میاں رسول اللہ دی آل نو انہاں دیاں عادتاں تو پہچانیاں کرو، ہر پھول نو ان دی خوشبو تو پہچانیاں کرو کہ اے گلاب پڑیاں آنکھاں تے پٹی بن دیتی جائے تے تو اڈے اگے گلاب رکھیا جائے تے تسی دس نہ سکدے کہ گلاب ہے، تسی دس نہ سکدے خوشبو تے چمبیلی دی اے رسول اللہ دی آل دا پھول ہوئے تے او دے چو حضور دی عادات و ادوار دی خوشبو ویکھ کے پہچان لیا کرو کہ اے رسول اللہ دی آل دا بندہ ہے۔ عزیزاں دی وقار میرے دوستو اور عزیزو، میرے پاک نبی سرکار نے ارشاد فرمایا، بلکہ میں ایک تھوڑی نظر جملہ کر رہا امام سخاوی رحمت اللہ علیہ دی کتاب میں کل پڑھ رہا سا، واللہ کل ہی امام سخاوی رحمت اللہ علیہ آپ دی کتاب میں پڑھ رہا تھا، آل محمد دی شان دے آپ نے لکھی عربی زبان دے اندر، میں مکہ شریف گیا تو اتھو لے گیا تھا، امام حسین دا فرمان اس کتاب میں کل پڑھیا ہے کہ جس بندے دی آنکھ چوں ایک قطرہ ساڈی یاد وچ نکلیا انہوں قیامت والے دن جنت وچ حسین لے کے جائے گا۔ مولا حسین سرکار دا فرمان پڑھیا میں، حسین ابن علی سرکار فرما دیں کہ جس آنکھ نے ایک قطرہ ساڈی یاد وچ بہا دیتا ان کے جنت عطا ہو جائے گی۔ مولا حسین سرکار دا فرمان، اتنی بڑی سعادت۔ ہن بھائیا جے میرے نبی دی آل نے ایک قطرے دے بدلے جنت دے چھڑیے تے وہ سردار نے دے سکتے نے، یہ تے کسے بندے نو اعتراض کرن دا حق نہیں ہے جو انہاں دی جنہوں چاہے عطا کر دیں۔ عزیزاں نے وقار آپ فرما دے بابا لے چل سانو ایک واری کربلا لے چل، پھر وہ راستے قافلہ آل محمد چلدا چلدا جدو پھر کربلا دے میدان چایا، بعد کتاب میں لکھیا ہے کہ اس دن چہلم سی، اس دن 40واں دن سی، سکا روایت نہیں لیکن بعد روایات کتابوں میں آتا ہے کہ 40ویں دن پورے واپس پھر قافلہ آ گیا، لیکن اصول درایت تے اے روایت پوری نہیں اترتی، اصول درایت دے مطابق اے پوری نہیں اترتی، مگر ایک روایت ہے کہ اس دن 40 دن سی، لیکن یہ سکاہ تے اجے ایڈا یقین نہیں کرتا ہے، قابل تحقیق بات ہے، مگر 40واں دن ہویا یا کم و بیش زیادہ دن ہونگے، رسول اللہ سرکار دی آل پاک جدو کربلا آئے تو اس وقت تک کچھ لوگ مدینے تو کربلا خبر سن کے پہنچ چکے آئے، کچھ لوگ مدینے تو بھی یہ خبر سن کے تو کربلا دے اندر پہنچ چکے سن۔ جناب سیدہ زینب پاک دا قافلہ جدو پھر کربلا آیا تو نال ایک بستی غادریہ، کربلا دے نال غادریہ ایک بستی ہے
بنو اسد قبیلہ اتھے آباد سی، انہاں دے لوگاں نے پہلے آپ دے جو دھڑ مبارک سن انہاں دفن کر دیتا سی۔ عزیزاں نے وقار جدو زینب پاک پہنچیاں نے دیا فرمانی نے بلاؤ نہ لوگانو، اللہ اللہ وکھیا تے ایک بزرگ بابا جیا کربلا دے میدان اچ کھلوتا ہوئے، کدی کسے قبر تے مٹی ڈال رہا ہے، کدی کسے قبر تے مٹی ڈال رہا ہے۔ زینب پاک فرمانیاں نے بابا کون ہے؟ بول کے جواب دے دن، بی بی جی میں رسول اللہ دی آل دا نوکر ہاں، جڑے دن دے تسی گئے ہو اس سے دل دا قبراں دی حفاظت پیا کرنا وا۔ انتظار وچا جدو سید مڑے آئے، جدو سادات واپس آئے، اگر پوچھیو نے کیڑی قبر کندی ہے کوئی سیان کرواواں گا، کوئی سیان کرواواں گا کہ رسول اللہ سرکار دی آل دے کیڑے فرد دی کیڑی قبر ہے۔ میں اس واسطے ہاں اللہ اکبر کبیرہ، بی بی زینب پاک نے حکم فرمایا کربلا دے اندر ہکے جاتے جی جتھے مولا حسین سرکار دی مزار ہے انہیں بالکل قدمال ہکے جاتے بی بی پاک نے زمین کھدوا کے سارے شہداء دے سر ایکو جگہ تے رکھ دیتے۔ ایک روایت ہے اس نو سیدے نے گنج شہیداں عزیزاں نے وقار جدو سر سارے ایک جاتے رکھ دیتے، بی بی پاک نے سارے آل محمد دفن فرمائے۔ بھرا دی قبر تے بے کے پتہ نہیں بہن کیڑیاں کیڑیاں گلاں دسیاں نے، پتہ نہیں کی راز و نیاز کیتے نے۔ جدو سرکار دی بہن واپس پھر کربلا اج رہ کے مدینہ پاک وال سفر کیتا ہے، جدو مدینے پہنچے نے مدینے تو تھوڑا جا دور نے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی زوجہ محترمہ مدینے دیا عورتاں نکل آئیاں نے۔ عورتاں دی عادت ہوندی ہے نا جدو پھر کسی دا فوت ہو جائے تو گھل جاندی ہیں۔ جناب زینب پاک دی سواری آئیے تے مدینے تو باہری حضرت ام سلمہ حضرت زینب پاک تھلے اتریاں نے، نانی جان دے گلے لگیاں نے۔ جناب ام سلمہ فرمانی نے دی دس پھرا کتھے چھوڑ آئیے، جدو اتھی گئی آئے تے سارا قافلہ بھر آئی، کوئی پوچھ دیئے تیرے پتر کچھے نے، کوئی پوچھ دیئے حسن دے بیٹے کچھے نے، کوئی پوچھ دیئے حسین دے پتر کچھے نے، حسین کچھے نے، کوئی مائے پوچھ دیئے۔ اللہ اللہ کربلا دا منظر مدینے پھر تازہ ہو گیا۔ کربلا دے اندر کربلا دے مسافر را قافلہ مدینے پہنچیا، مدینے دے درو دیوار رو رہے نے، مدینے دی بچے مدینے دی عورتاں مدینے دے بوڑھے زینب پاک تو پوچھتے نے سیدہ جدو گئی ہے قافلہ بھریا ہویا ایکو مرد باقی ہے، باقی کتے چھوڑ آئیے۔ اللہ اللہ میں کنے سمجھاوا، خطابت کوڑتے اینی تھا ہی نہیں، کوئی سمجھ سکتا ہوئے تے سمجھے۔ جدو سیدہ سور آیا کہ پوچھیا ہوئے گا اللہ اللہ پھپھی میرا اصغر کچھے، اللہ اللہ کیونکہ لڑائیاں تے جوان کر دینے، جوان شہید ہوئے ہونگے میرا اصغر کچھے۔ میں کیویں دسا جناب سغرانو کیویں مطمئن کیتا ہوئے گا۔ پھر ام البنین آئیاں غازی عباس دی والدہ آ کے سینے نہ لا کے پوچھ دیا نے دی میری دس میرا پتر عباس کتھے وے؟ میں کیویں سمجھاوا کیویں دسیا اسی اماں تیرا پتر کربلا وچ 3 جگہ تے شہید ہویا ہے، کیونکہ سارے شہید ایک جگہ تے شہید ہویا ہے، عباس پاک 3 جگہ تے شہید ہویا ہے، ایک بازو ایک جاتے، ایک بازو ایک جاتے، ایک بازو ایک جاتے۔ عزیزاں دی وقار اللہ توان مدینے لے جائے، مدینے وچ ایک مکان آج بھی سیدہ زینب دے نام تے موسوم ہے، کچا جیا پرانا جیا ایک محلے وچ مکان ہے، میں بھی دی زیارت کیتی ہے، وہ ایک مکان مدینے چ آجے بھی موجود ہے۔ لوگ دس دینے اس مکان علی جات سیدہ زینب پاک دا مکان
جدے چ بہ کے علی دی تھی اپنے بھراواں نو یاد کر کے روندے آئے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ عزیزاں دی وقار، حضرت جناب سجاد پاک پچھلی ساری زندگی آپ سرکار دی عجیب غم دے عالم وچ گزری ہے۔ اگر کسی بندے پوچھنا کہ سید زادے کوئی کربلا دی گل تے سناوا تو جناب سجاد کربلا دی گل سنان دے آئے۔ تے جی اگر کو پوچھیا نا کہ سرکار کربلا تو اگل دی گل سناؤ تو حضرت امام سجاد کربلا تو اگے دی گل نہ سنا دے، کیونکہ اگے والی گل دردناک بڑی ہے بھائی، اگے والی گل دسن بڑی اوکھی آئی۔ یہ کوئی غیرت مند ہوندا تے سمجھدا کہ میرے سجاد اگلی گل کیوں نہیں بیان کر دے۔ غیرت والیاں نو سمجھ آندی ہے، غیرت والے گل دی قدر رکھدے ہوندے نے۔ عزیزاں دی وقار، آل محمد نے کربلا وچ قربانیاں دے کے دین بچایا۔ میں صدقے جاواں لنگ دیا جدو نانے پاک دا مزار آیا، میں کیویں بیان کراں کہ سیدہ زینب نے نانا پاک دے مزار تو لنگ دیا کربلا دی روداد کیویں نانے دی بارگاہ جو پیش کی، اما زہرا دی مزار تو گزر دیا جنت البقیع دے قریب تو کیویں دسیا اسی اما تیرا لال کیویں کربلا دے میدان وچ شہید ہویا ہے۔ عزیزان دی وقار، انشاءاللہ العزیز اگلے جمعۃ المبارک کے میں حضرت امام جعفر الصادق رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ دی حیات مبارکہ دے چند پہلو آپ دے سامنے پیش کرنے دی کوشش کرانگا۔ اللہ میری اور آپ سب دی حاضری قبول و منظور فرمائے۔ وما علینا